حیادار سب تو تے ساڈا محمد صلی اللہ علیہ وسلم بردبار سب تو تے ساڈا محمد جے دنیا چو ظاہر تے ساڈا محمد جہاں جو مجاہد تے ساڈا محمد جہاں جو جے دنیا چو صابر تے ساڈا محمد جہاں جو بہادر تے ساڈا محمد مقام محمد تے کیا کہنے پلے خدائی تو اتے تے خدا کو لو تھلے میرے پیغمبر علیہ السلام کائنات کے اندر جیڑیاں خصوصیات نا جیڑے اوصاف دے نال اللہ نے اپنے محبوب نو نوازیا کسے نو نہیں نوازیا تیسری بات سن لو نا آقا فرماتے ہیں اے چیزاں بھی ایسیاں نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ آئے 1,24,000 انبیاء دیاں روحاں جمع نے اللہ نے میرے نبیوں میں کلاہ نبوت دے دیا کتاباں دے دیا شریعتاں دے دیا تھانو دنیا دے بھیج دیوا تھانیاں نبوتاں کتاباں شریعتاں دا نظام جاری اور ساری ہوئے اس دوران میرا رسول آ جائے ثم جاءکم رسول پھر او دے آن تو بعد تساں اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں مہراں نہیں چلانیاں اپنے صحیفیاں نوں تساں بند کر دینا ہے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا نعرہ تکبیر نعرہ صحابہ نعرہ یوسف حضوری صاحب یہ نعرہ بھی آئی تک کہنے یہ نعرہ بھی کہنے چوری شوکر صاحب سے لکھا گئے تھمکی دئی جانے بندہ ویسے نا بڑھا بھی ہوئے تھے انہوں نے تھمکی نہ جواب اللہ تعالیٰ جی انہوں نے محبتہ قبول فرمائے اور آج بھی کانفرنس ماشاءاللہ بے مثال باکمال لاجواب کانفرنس کے موقع دے ہوتے میں مبارک دینا اپنے بڑے بھائی عبدالوحید بٹ صاحب عبدالمجید بٹ صاحب چوری شوکر صاحب حافظ مزمل مسروری صاحب اس طرح ساڑھے حافظ ابو بکر صاحب اور پوری یوتھ فورس کے نوجوان پوری باڈی اللہ تعالیٰ انہا جوانہ دی جوانیہ دی اندر اللہ برکات نازل فرمائے اچھی کہہ دو آمین ایلی خصوصیت ہے کہ آمینہ دے لال دے ہندیا کسے نبی دی نبوت چل سکتی کسے نبی دا صحیفہ چل سکتا کسے نبی دی امامت چل سکتی کسے نبی دی شریعت چل سکتی منو دسوا کسی تیرے پتر دی نبوت کی میں چل سکتا کسی تیرا پتر ہے نا وہ بول دے رہے اکھوں کانا دے اندر میں نبی ہوں تیری نبوت نہیں چل سکتی کسے امام کی فقہ بھی نہیں چل سکتی کسے مولوی دا فتوہ بھی نہیں چل سکتا جتھے آمینہ دا لال آ گیا ہے تساں فیصلہ آپ ہی کر لینا اور تساں فیصلہ آپ ہی کر لینا اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل امامہ دی جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلامہ دی اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامہ دی نعرہ تکبیر
میرے پیغمبر تے ہوندیاں کسے نبی دی نبوت نہیں، امامت نہیں، خطابت نہیں، کتاب نہیں، شریعت نہیں، کسے نبی دی نہیں چل سکتی. پھر اسا فقہ بھی نہیں چلن دینی، کسے مولوی دا قول بھی نہیں چلن دینا، کسے دا فتویٰ بھی نہیں چلن دینا، کسے دی عقل بھی حدیث دے مقابلے چ نہیں چلن دینی. جتھے آمینہ دا لال حاضر ناظر ہوئے کوئی نبی مسلح تے نہیں کھلو سکدا. یہ بھی خصوصیت اللہ نے میرے نبی نو دیتی ہے، کسے نو نہیں دیتی. اقصا دی مسجد سارے نبی دی باوجود جوانے نماز دا ٹائم ہوندا ہے. آدم آندے نے میں صفی اللہ جماعت میں کرانی ہے، نوح آندے نے میں نجی اللہ مسلح تے میں کھلونا ہے، ابراہیم آندے نے میں خلیل اللہ مسلح تے میں کھلونا ہے، عیسیٰ آندے نے میں روح اللہ مسلح تے میں کھلونا ہے. لیکن جدو نماز ٹائم بنان دی وقت آیا ناروال تے باسیو مسلح تے آدم صفی اللہ نہیں آئے، نوح نجی اللہ نہیں آئے، عیسیٰ روح اللہ نہیں آئے، موسیٰ کلیم اللہ نہیں آئے، ابراہیم خلیل اللہ نہیں آئے، اسماعیل ذبیح اللہ نہیں آئے. مسلح تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا ہے. اے ویکھ لے مسلح تے آیا تے ساڈا حبیب اللہ ہی آیا ہے. نبی دے حاضر ناظر زندہ ہوندیا اللہ دے نبیو میرے نبی دے ہوندیا حاضر ناظر زندہ ہوندیا کسے نبی نے سوچیا بھی مسلح تے میں کھلونا ہے. فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. میں انہوں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا. اگر کسی نبی نے سوچیا ہن نبی حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ ہے. مولوی صاحب جماعت آپ پڑھاندے نے جمعہ پڑھاندے نے انہاں دے بارے تساں بھی سوچنا ہے نہ کہڑے شعبے جانا ہے. عرض کیتی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری در پہ براق آ گیا ہے، واقعہ پھڑن نو غلام آ گیا ہے. جاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری کے سارے. تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، مولانا یوسف مسروری صاحب. میرے بھائیو دیکھو نا نبی علیہ السلام دی خصوصیت نمبر 3 اگے نمبر 4 ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. فرمایا اللہ نے منو خاتم النبیین بنایا ہے. 1,24,000 کموں بیش انبیاء ہے. ہر نبی دے سر پہ اللہ نے نبوت دا تاج پہنایا ہے کہ میرے تیرے پیر دی واری آئی اللہ نے سونیا تھانو 2 تاج پہنائے نے، ایک نبوت دا ایک ختم نبوت دا. ہن قیامت آ سکتی ہے نواں نبی بولو جڑا آئے گا کانا دجال بےایمان مرتد الو دا پٹھا کنجر ہو سکتا ہے، کسی کسیٹی دا پتر ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا. کیونکہ آقا نے فرمایا سی نا سلاسون کذابون دجالون قیامت تک 30 جھوٹے نبی ہوں گے. کلہم یزعم انہ نبیون سارے گمان کرن دے اسی نبیاں لیکن وہ نبی نہیں ہوں گے. لوگوں سن لو انا خاتم النبیین میں خاتم النبیین لا نبی بعدی میرے تو بعد کوئی نبی نہیں جے ہونا. ایک اور حدیث سن لو آقا فرماتے نے ان لی اسماء انا محمد و انا احمد و انا الحاشر الذی یحشر الناس علی قدمی یوم القیامہ. فرمایا لوگوں میں محمد بھی ہاں تے احمد بھی ہاں، میں حاشر بھی ہاں تے میرے قدماں تے قیامت دے دن ساری کائنات نو کٹھا کیتا جائے گا. فرمایا لوگوں میں ماہی بھی ہاں یمحو اللہ بی الکفر جدے ذریعے اللہ کفر نو مٹا دیں گے. وان العاقب میں عاقب بھی ہاں. لوگوں عاقب کنو
فرماتے نے لا نبی آبادی جدے تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی اچھی بولو نواں نبی نہیں آ سکتا میں کسی دے پتر نو نبی کیویں مننا میں اینو انگریز دے غلام نو نبی کیویں مننا جنوں اپنے آپ دا نہیں پتا اینا عقل مند سی سچی جیب چ گڑ دا ٹھیلا رکھدا سی تے کھبی چ مٹی دا ٹھیلا رکھدا سی گڑ دا استنجا پٹوانی کری جاندا تے مٹی کھائی جاندا اینو نبی بول دے رہے تے دنیا دی کوئی برائی ایسی نہیں جڑی اس کنجر چ موجود نہ ہو میں اگلے دن بات دعویٰ کیتا ہے بہت بڑی میں کیا مرزائیو دنیا دی کوئی برائی سانو دیکھ کے جو ایسے کاغذ بدکاری ایدی عیاری ایدہ گناہ ایدی برائی دیکھ کے جو مرزے دی اگر ایدیا کتابہ تو ثابت نہ کریے مسئلہ کہل دی چرچا اگر دنیا دا گناہ نہیں جڑا ایدے چ موجود نہ ہوئے تے دنیا دی وہ نیکی نہیں جڑی آمینہ دے لالچ موجود نہ ہوئے نیکی نہیں ہو اگر رانا خلیق صاحب بھی بیان کر رہے سننا کہ پوری کائنات کی نیکیاں دا مجموعہ اللہ نے آمینہ دے لال محمد رو بنا دیتا ہے منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چو نرم تباہال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کرا آمینہ دے لال دی نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ مولانا یوسف پسرونی صاحب مثال جدی ملتی نہیں زمین آسمان وچ اے ساری خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے خیرانو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دی جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمحہ چوڑا قصہ تھے منو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں خوبی نہیں سمجھ انہوں علم نشرح لکا صدرک ووضعنا انکا وزرک اللذی القص سہرک وروانا اللہ کا ذکرک سونے آسی تھانو بلند مقام عطا کر چھڑے آئے آئیے نظرہ غور کیجئے بابا عیسیٰ صاحب علیہ رحمہ فرماندے نے محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات میراج سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیان جو جا کوئی نہیں سکتا نبیان جو نہیں جا سکیا دے کسی جیدہ پتر جا سکتا مر جو ڈب کے مرزائیو مریا کچھ اے مرزائی جڑے نا آئی عبدالبئی صاحب اے یہودیاں تے عیسائیاں نالوں بھی بدترین کافر پیش وہ دی وجہ کی ہے میرے یہودی خود جھوٹے نے نبی انہاں دا عزیر حضرت عزیر سچا ہے عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے مرزائی خود بھی جھوٹے نے نبی بھی جھوٹا ہے اس واسطے بدترین کافر یہودیاں انہاں دے معاملے چ نرمی نہ رکھیا جیڑا بندہ نرمی رکھدا نا مرزائیاں دے معاملے چ
مینوں دے ایمان چ شک ہے بول دے نہیں اور بول دے نہیں یار انہاں دے معاملے چ نرمی رکھنی اور حکومت وقت نو بھی آنے کہ انہاں واسطے نرمیاں پیدا کدی کوئی مشیر مرسئی آ رہا ہے کدی کوئی وزیر مرسئی آ رہا ہے کدی کوئی مرسئی آ رہا ہے کتے انہاں نو عبادت خانے بنان دی اجازت دیتی جا رہی ہے کتے انہاں نو تبلیغ کرن دی اجازت دیتی جا رہی ہے کتے انہاں دے اوتے معاملات نو نرم کیتا جا رہا ہے گل سن لو کہ واقعہ توہل اہل حدیث کائنات کے اندر و بعد جماعت مرکزی جمعیت اہل حدیث کے خطبا علماء اہل حدیث یوتھ فورس کے نوجوان مر سکتے نے مٹ سکتے نے ختم نبوت نہ غداری گوارا نہیں کر سکتے نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مولانا یوسف مسروری صاحب کبو انشاءاللہ میرے کبو میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سا تحریک ختم نبوت مولانا آغا شورش کاشمیری انہیں 40 سال پہلو لکھ دیتا جی ایک وقت آئے گا کرتارپور دا بارڈر کھلے گا فرنٹ تے ہون گے سکھ تے انہاں دی بیک سائڈ تے مرزائی یہ گل آج تو 40 سال پہلے مولانا آغا شورش کشمیری نے لکھ دیتی سی یہ نہ سمجھو کہ کرتارپور بارڈر سکھاں واسطے کھلے یہ مرزیاں واسطے کھلے تو انشاءاللہ ہی سب جب تک زندہ ہوا 1973 دے آئین کے اندر تبدیلی برداشت کران گے نہیں انشاءاللہ کیوں جیڑا نبی دی ختم نبوت دا پاسبان ہے او دیتے اگ بھی اثر نہیں کرتی اب دیکھو نا مسلم خولانی رحمت اللہ علیہ تابعی گزرے مسلمہ قذاب نے جدو دعویٰ کیتا نا نبوت دا مسلمہ قذاب نے تے مسلم خولانی رحمت اللہ علیہ نو گرفتار کر کے آندا جاندا ہے تے مسلمہ قذاب آندا ہے محمد نو نبی ماننا ہے آندا جی آخری نبی نے وہ خاتم النبیین تے مسلمہ قذاب آندا مینوں نبی ماننا ہے آندا مینوں سنیا نہیں گیا پھر آندا ہے کہ محمد نو رسول ماننا جی ماننا تے مینوں بھی رسول ماننا کہ نہیں فرمایا مینوں سنیا نہیں گیا میں بولا ہاں تیرے معاملے میں مینوں نہیں سنیا جاتا آندا اگ جلاؤ اگ جلائی جاندی ہے مسلم خولانی رحمت اللہ علیہ نو اگ دے اندر سٹ دتا جاندا ہے تے او نارووال دے پاسیو اے ختم نبوت دا پاسبان ہے تے ویکھ لے جدوں اگ وچ سٹیا گیا اگ نے مسلم خولانی دے کپڑیاں نو ہی نہیں ساڑیا آندے لکڑیاں ہور پاؤ پائیاں گئیاں اگ ہور بچائی گئی پھر بھی انہوں اگ نہیں لگی باہر کڈیا گیا انہوں لگے نے باہر انہوں چھڑ دیو بشیر کہن لگے مسلمہ قذاب نو انہوں نہ اتھوں ملک بدر کرتے جے اتھے رہا نا تو لوکاں نے ویکھنا انہوں اگ نے کچھ نہیں آکھیا تے اسی بھی یہ تردید کران گے سانوں کہے نے کی کہنا ہے یہ اثر جڑا وہ بہت زیادہ پے گا انہوں سواری دے ملک بدر کر دے تے یمن دی سرحد سعودیہ دے نال لگدی ہے تے یمن چوں نکلدا تے سیدھا مدینے آوندا ہے مسجد نبوی دے اندر جگہ دے پیر دنیا تو رحلت فرما گئے نے تے مسجد نبوی چاند کے نماز پڑھدا حضرت عمر فاروق نے ویکھیا نا تے بڑے مرد شناس سن عمر فاروق رضی اللہ تعالی انہوں ویکھیا نے کتھوں آیا بھائی آندا جی میں یمن چوں آیا تے حضرت عمر نو اس تو پہلے ڈیری پہنچ چکی سی کہ یمن دے اندر ایک بندے نے مسلمہ قذاب دا انکار کیتا ہے جھوٹا نبی انہوں کیا ہے تو انہوں آگ چ سٹیا گیا تو انہوں آگ نہیں لگی تے حضرت عمر آندے نے یمن چوں آیا جی اے یمن دے اندر یارو ایک بندے نو آگ چ سٹیا گیا سی انہوں آگ نہیں لگی یہ گل ٹھیک ہے اگوں مسلم خولانی آندے نے جی بالکل ٹھیک ہے تے او دے چہرے تو ویکھ کے نا حضرت عمر فاروق وہ دے جسم تو کیا دینے کتے تو اوہی تے نہیں وہ اگواندا جی میں اوہی ہوں میں ہی جنوں آج کی سٹیا گیا تے حضرت ابو بکر صدیق پران نوکر چ بیٹھے حضرت عمر اٹھ کے نا انہوں نال لے کے ابو بکر صدیق کو چلے گئے ایک پاسے ابو بکر بیٹھے ایک پاسے عمر درمیان چ انہوں بات تے حضرت عمر آندے ابو بکر جی
ایک وہ خلیل سی جنوں اگ نے ساڑن تو ہی انکار کر دیتا ہے، تے اے جڑا مسلم خولانی ہے نا، یہ محمد دی امت دا خلیل ہے۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت مولانا یوسف پسروری صاحب۔ میں تنوار تھیواں میں منوار تھیواں، مدینے دے چن تو میں چنوار تھیواں، میں چن نومی کر کے دو کھنوار تھیواں، میں اولاد پین پائیوار تھیواں، سنے بیویاں بات مائیوار تھیواں، میں شارگ تو تے شارگ وار تھیواں، میں او دی جتی تو پگوار تھیواں۔ جے نبی دی ذات تو اگر جان چلی جائے تے سمجھو پرواہ ہی نہیں۔ پیغمبر دی ختم نبوت تو 1200 صحابہ شہید ہوئے نے، نبی دی ختم نبوت تو تے جے ساڈیاں جاناں ٹر جان گیاں ختم نبوت تو ادھر وڈی سعادت کیڑی؟ وہ بولتے نہیں یار۔ نبی دی ختم نبوت واسطے لڑن واسطے تیار ہو؟ ہاتھ سارے نہیں چکے، تیار ہو؟ انشاءاللہ تعالی جے تیار ہو نا، وقت قریب ہے بعید نہیں، انشاءاللہ ختم نبوت دے ڈاکو چور انہاں دی انشاءاللہ اسی منجی ٹھوک کے چھڈاں گے، قرآن و حدیث تے پرچم انشاءاللہ اسی لہرا کے چھڈاں گے۔ تکبیر، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، آئیے میں آگے چلا کہ کنویں سی چوتھی تے پنجویں گل لے وے آقا فرماندے نے اوتی تو جوامی الکلم، اللہ نے جامع کلمے منو دیتے نے کسے نبی نو نہیں دیتے۔ تے اگے ونصر تو بالرعب، ایک مہینے دی مسافت تے دشمن تے میرا حیبت تے روب طاری ہو جاندا ہے، یہ بھی صرف اللہ نے منو دیتی ہے کسے نبی نو نہیں دیتی۔ کس طرح سارے کافر نبی دے مکان دا محاصرہ کر کے کھڑے نے تے جگہ دے پیر دے گھر دے اندر کوئی بھی داخل نہیں ہوندا۔ ونصر تو بالرعب وجعلت لی الارض مسجدا وطہورا، اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے۔ یہودی نماز پڑھتا ہے، کلیسا چ عیسائی نماز پڑھتا ہے، گرجے چ ہندو نماز پڑھتا ہے، مندر چ مجوسی نماز پڑھتا ہے آگ دے سامنے، لیکن میرے تیرے پیر دیاں واریاں آئیاں۔ فرمایا روڑی تو علاوہ، واڑے تو علاوہ، حمام تو علاوہ، چرستے تو علاوہ، انہاں 5-6 جگہ تو علاوہ پوری زمین نو میں تھوڑے واسطے مسجد بنا دیتا ہے۔ اللہ میرا اوتی جنگل چ کلا ہے، کتے سفر کر رہے ہیں تو دا دل کرتا ہے میں باجماعت نماز پڑھا۔ فرمایا میرے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے امتی نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے او دے مقتدی بنا دیواں گا۔ فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ نے مال غنیمت بھی میرے واسطے حلال کیتا ہے، کسے نبی واسطے مال غنیمت حلال نہیں کیتا۔ جنہیں نبی آئے نے انہاں دا مال غنیمت آگ کھا جاندی سی، لیکن میرے تیرے پیر دیاں واریاں آئیاں۔ اللہ فرماتے نے فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ آقا فرماتے نے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، اللہ نے منو پوری کائنات کا رسول بنایا ہے۔ اگے فرمایا وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، اللہ نے منو ختم نبوت دا آخری اسٹیشن بنایا ہے۔ اگے آؤ نا 7ویں گل، وہاں فرمایا اوتیت الشفاعۃ، تے شفاعت دا حق بھی اللہ نے منو ہی دیتا ہے، کسے نبی نو دیتا ہی نہیں۔ یہ 7 چیزاں نے جہڑیاں اس تو قبل کسے نبی نو اللہ نے نہیں دیتی ہے، صرف ساڈے نبی نو دیتیاں نے۔ تو شفاعت بھی ساڈے پیر ہی کرنی ہے۔ اگلے دن ایک مینوں کہن لگا ہاں اپنے پیراں دا لڑ پھڑ کے ٹر جانا جنت۔ میں کیڑا لڑ پھڑنا ہی، لڑ کے اوتھے ہونا ہی کوئی نہیں، اوتھے تے سارے لگیا ہونا، تو کیڑا لڑ پھڑنا بول دے، سارے ننگے ہی ہونا، ننگیا ہونا، لڑ کیڑا پھڑنا ہی سانوں بھی دس، سانوں بھی بکھاؤ نا۔ سب تو پہلے لباس،
سب تو پہلے لباس پہنایا جانا ہے حضرت ابراہیم علیہ السلام، دوجے نمبر تے آمینہ دے لال نو۔ ادھر میرا دیکھو، لڑ بھی ساڈے پیر دا ہے، حوض بھی ساڈے پیر دا ہے، جھنڈا بھی میرے پیر دا ہے، شفاعت بھی میرے پیر نے کرنی ہے۔ نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے انشاءاللہ۔ باقی سارے انشاءاللہ جانا جے نا جنت چ، اللہ انہاں دی سب سے ساتھ بھی شامل اتنے سارے کام تو سارے بھی اللہ دے رسول پھر بھی کہہ دے اللہ امت بہت ہی بندے تھوڑے بولتے نہیں امت ایک ایک بھابی دے 28 بال محبوب صاحب میں نہ 25 اگلے دن مجھے ملے آتے ہیں 28 کر روایت ضعیف ہو گئی اور روایت غلط ہو گئی۔ 120 صفحہ ہونی نے ٹوٹل کیوں کاری ابو بکر صاحب 120 تے 40 صفحہ 1,24,000 انبیاء دی کموں پہ تے 80 صفحہ کلے سارے تے میرے پیر نے کہنا انسو اللہ امت بہتی ہے بندے تھوڑے اِنَّا سَنُرْسِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سونیا آج جویں کہے گا سویں تینوں راضی کر دینا پھر بھی سانو میرے مارنا بھابی بے پیرے میں نہ دا پیری کوئی نہیں اے نہ قیامت نو منہ چک کے ویکھیا رہنا ہے۔ میں چلو ہی منہ چک کے ویکھاں گے سارے پوچھے گا بھی تو ہی کون ہو اور بولو سارے ٹر گئے، حنفی ٹر گئے، شافعی، مالکی، حنبلی، چشتی، صابری، ڈول وردی، بغیر وردی، جنوری، فروری، مارچ میں سارے ہی ٹر گئے۔ سانو پوچھے تو ہی کون سونے آسی محمدیاں یوم ندعو کل اناس بامامہم۔ حضرت عبد المجید بٹ صاحب بزرگانے کو یاد کرا دیتا امام ابن کثیر آدھے ہر بندے نو دے امام تے نام تے آواز پائے گی، حنفیو آجو امام ابو حنیفہ دے نام تے، شافعیو آجو امام شافعی دے نام تے، مالکیو آجو امام مالک دے نام تے، حنبلیو سول وردیو قادریو چشتیو سارے آجو آندے میرے علی حدیثو تھانو مبارک ہوئے تھانو قیامت نو آواز پائے گی تے محمد تے نام تے آواز پائے گی۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آختے نے وہابی پہ پیرے کسے پاس اینانو ملنی توئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلانے اور جدید دنیا اتے نہ ملتی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیر جہانو انوکا بڑا ہی نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مسمل متصر قاری مجمل صاحب مسمل متصر بشیر و نذیر اسیاں مریدوں دے او ساڈا پیر قیامت دے دن آقا فرماندے نے میں سجدے چ عرش تے پائے نہ سجدے چ پواں گا سجدے چ ڈگا رواں گا 7 دن تے 7 راتاں سجدے دے وچ ہی پیا رواں گا آقا اللہ کہن گے ارفع راسک میرے محبوب جی سر اٹھاؤ نا سل توتا سوال کرو اشفا تشفا تسی اج منگی جاؤ میں رب عطا کری جانا وا تے اہل دل کی آندا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر تے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گناہ کاراں نو
یہ 500 روپیہ تھوڑا ہے اللہ وہ ساڈے ورگے گناہ دے شیر 500 روپیہ اللہ وہ 1000 بھی تھوڑا 5000 چاہیے اللہ دن حشر سنو توجہ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گناہگاراں نو ادھر میرے وال ساڈے ورگے گناہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا ساڈے ورگے جنے آئے نے وہابی علی حدیث والے فرمایا ساڈے ورگے گناہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا اور جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی نعرہ تکبیر شان مصطفیٰ پاواں کھڑیاں کر کے شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ رہنما شیر پنجاب حافظ یوسف پسروری صاحب اور جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن میں ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا او چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شانہ والا کون آیا او چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شانہ والا کون آیا جدو سونے نے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آخری مصرع تے آخری گل بے شک جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی بے شک جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی کدوں جس دن اس وچ میرے آقا نے سن یاراں ڈیرا لا لینا تکبیر شان مصطفیٰ شان صحابہ تاجدار ختم نبوت تکبیر جس دن اس وچ تیسرا پھر پڑھ دیا بے شک جنت بہو سونی کیوں کیا ہے اور نبی دے یار اوڈے سونے نے اوڈی جنت بھی سونی نے نبی دے وفادار ساڈا عقیدہ بھی نوٹ کرو نا جنت ادو سونی لگنی ہے جدو سیاپا نے وچ ڈیرا لانا اور بے شک جنت بے شک ہے جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی جس دن اس وچ میرے آقا نے سن یاراں ڈیرا لا لینا اے میرا مسلک ورفانا